میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونیاں تو سونا حسنین دنانا رب قسماں آپ اٹھایا نے وچ قرآن دے آیا نے رب قسماں آپ اٹھایا نے وچ قرآن دے آیا نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم آج دا خطبہ جمعۃ المبارک تواڈے سامنے محبت دے بارے بیان کیتا جائے گا اسلام دی دعوت محبت دی دعوت ہے نفرت دی دعوت نہیں ہے اسلام دی دعوت جوڑنے دی دعوت ہے توڑنے دی دعوت نہیں اسلام دی دعوت ملانے دی دعوت ہے چھوڑنے دی دعوت نہیں اور اسلام دی دعوت خیر خائی دی دعوت ہے نفرت دی دعوت نہیں اور اسلام تے سانو یہ تعلیم دیندا ہے کہ ساڈی محبت اتنی اعلیٰ اتنی پوتر ہوئے اتنی خوبصورت ہوئے اتنی اچھی ہوئے کہ سانو غیر مسلم بھی دیکھن والا کہے کہ انہاں دی محبت انہاں دا پیار اتنا ہے اخلاق اتنا ہے محبت اتنی ہے کہ انہاں دے نبی دا اخلاق کردار سیرت صورت کیسی ہوئے گی لیکن آج دے مولویاں نے ٹھیکا چکے ہیں ایک دوجے دے نال نفرتاں پاؤن لیکن اسلام سانو دعوت دیندا ہے محبت دی جوڑن دی دعوت اور یقین جانو ساڈا کام سی کہ اسی عیسائیاں نو مسیح جڑے نے انہاں نو مسلمان کریے لیکن ساڈے مولوی ٹر پے نے اپنے مسلمان بھراواں نو مشرک کہن کافر کہن مرتد کہن میرے بھائیو اسلام سانو دعوت دیندا ہے محبت دی پیار دی الفت دی اور ہر انسان نو محبت کرنی چاہیے والدین اپنی اولاد دے نال محبت کرن پیار کرن الفت کرن اور اولاد اپنے والدین دے نال محبت کرے بہنا بھائی آپس دے اندر محبت کرن اور رشتہ دار آپس دے اندر محبت کرن محلے والے آپس دے اندر پیار نال محبت نال رہن علاقے والے آپس دے اندر پیار اور محبت دے نال رہن بھائی بھائی آپس دے اندر محبت نال رہن میرے محترم بھائیو ان ساریاں محبتاں نو بیان کرن تو بعد جتنیاں بھی محبتاں نے محبتاں کرنیاں چاہیدیاں نے لیکن ان ساریاں محبتاں نالوں زیادہ محبت اگر کسی نال کرنی ہے کوئی محبت دا حقدار ہے تو وہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محترم بھائیو
صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے نال محبت سارے نالوں بڑھ کے کرنی ہے، چاہے کوئی والدین ہے، بیوی ہے، بچے نے اور جناب کاروبار ہے، مال و دولت ہے، انہاں سارے ایک سائڈ تے رکھ کے سارے نالوں زیادہ اگر الفت کرنی ہے، محبت کرنی ہے تو کدے نال کرنی ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کرنی ہے۔ میرے محترم بھائیو، صحیح المسلم دی روایت ہے، ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آیا، کہندا ہے اللہ دے نبی مد الساعہ، قیامت کدوں آئے گی؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سوال کرنے والے کیا تو قیامت دی تیاری کیتی ہے؟ وہ جواب دینا اللہ دے نبی جی تیاری تے ایڈی خاص کوئی نہیں، نمازاں بھی پوریاں نے اور صدقہ خیرات بھی پورا ہے، لیکن ہاں میرے دل دے اندر اللہ دی محبت ہے اور اللہ دے رسول دی محبت ہے۔ تو نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے میرے صحابی، جیڑا جدے نال محبت کرتا ہوئے گا کل قیامت والے دن او دے نال ہوئے گا۔ آج اسی ویکھیے ہاں ساڈیاں محبتاں کدے نال؟ کسے دی کاروبار دے نال ہے، کسے دی جاب دے نال ہے، کسے دی جناب کسے بندے دے نال ہے، لیکن فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ میرے صحابہ، میری امت والےو، والدین تو بڑھ کے، اپنے بیوی بچیاں تو بڑھ کے، بلکہ تمام چیزاں تو بڑھ کے میرے نال محبت کرو گے تے پھر ہی تواڈے سارے دا ایمان مکمل ہوئے گا۔ لا یؤمن احدکم، تواڈے وچوں کوئی اونی دیر تک ایمان والا مومن نہیں ہو سکتا جنی دیر تک ساریاں محبتاں نالوں زیادہ میں محمد نال محبت نہ کر لوں۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ساڈی محبت، ساڈا پیار ہونا چاہیے۔ انی دیر تک اسی ایمان والے نہیں ہو سکتے، مومن نہیں ہو سکتے کہ جنی دیر تک اسی نبی پاک نال محبت نہ کر لیں۔ تو آئیے اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں، خالق کائنات دے قرآن نے کی بیان فرمایا کہ انی دیر تک انسان مومن نہیں ہو سکتا، ایمان والا نہیں ہو سکتا کہ جنی دیر تک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہ کر لے۔ تو قرآن کی بیان فرماتا ہے، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا قل ان کان وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، سورۃ توبہ دے اندر اللہ بیان فرما دے لے، فرمایا قل ان کان آباؤکم، اے محمد صلی اللہ علیہ وسلم بیان کر دو، اعلان کر دو، قل ان کان آباؤکم و ابناؤکم، اے محمد صلی اللہ علیہ وسلم پیغام دے دو، اعلان کر دو، انی دیر تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا، مومن نہیں ہو سکتا،
مسلمان نہیں ہو سکتا جنی دیر تک اپنے بچیاں نالوں بڑھ کے اپنی بیوی نالوں بڑھ کے اپنے کاروبار نالوں بڑھ کے اپنی تجارت نالوں بڑھ کے اپنی زمین نالوں بڑھ کے اپنے رشتہ داراں نالوں بڑھ کے اپنے سارے خاندان نالوں بڑھ کے تواڈے نال محبت نہ کر لوے فتربصوا حتی یأتی اللہ بأمرہ جڑا تواڈے حکم نو نہ مان لوے جڑا انہاں سارے دی محبت نو پیچھے چھڈ کے تواڈی بات نو نہ مان لوے ختم فرمایا فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین رب دا عذاب انہاں تے آ جائے گا واللہ لا یہدی القوم الفاسقین جڑے فاسق لوگ ہوندے نے جڑے جناب نافرمان لوگ ہوندے نے اللہ انہاں نوں کدی بھی ہدایت نہیں دیندا آئیے غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت میرے محترم بھائیو نجات دا ذریعہ ہے نبی پاک دے نال محبت ایمان دا جناب ثبوت ہے نبی پاک دے نال محبت جنت جان دا ذریعہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری بیوی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے ایک صحابی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بڑا پریشان ہے بڑا غمگین ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سبحان کی گل ہے کیوں پریشان ہے کیوں غم زدہ ہے حضرت سبحان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے سنیا محبوبہ میں جدوں گھر دے اندر ہونا پریشان ہونا دنیا دے دکھ مینوں آندے نے مصیبتاں ہوندیاں نے ٹینشناں ہوندیاں نے سنیا محبوبہ میں تواڈا دیدار کر لینا وا تواڈا مکھڑا ویکھ لینا وا اللہ دے نبی جی میرے دکھ دور ہو جاندے نے میریاں ٹینشناں دور ہو جاندیاں نے اللہ دے نبی جی میں گھر دے اندر بیٹھا ساں انج بیٹھیاں بیٹھیاں سوچ دیاں سنیا محبوبہ مینوں میری موت یاد آ گئی کلو نفس ذائقۃ الموت ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے سونے محبوبہ اپنی موت نو یاد کردیاں میرے دل اندر خیال آیا سبحان گل سننا جس طرح تو اس دنیا تو چلا جانا ہے ایک وقت آئے گا ساڑھے سونے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا نو چھٹ کر کے چلے جان گے اس فانی دنیا تو کوچ کر جان گے اللہ دے نبی جی میرے دل اندر خیال آیا آج تے سبحان تم ملاقہ کر کے اپنی ٹینشناں دور کر لینا ہے اپنی غم دور کر لینا ہے اپنی ٹینشناں دور کر لینا ہے کل جدوں قیامت دا دن ہوئے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے اونچے مقام مرتبے تے ہون گے کتھے ملاقاتاں ہون گیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم جے گلاں سندے نے پے صحابی دا پیار ویندے نے پے صحابی دی محبت ویندے نے پے خاموش نے آسمان تو قرآن نازل ہو گیا ہے فرمایا سونے محبوبہ اس اپنے صحابی نو کہہ دیو اس اپنے پیارے نو کہہ دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اے سنے
نبی اینوں دس دیو پیغام دے دیو جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت کردا ہے اللہ دے حکماں نوں مندا ہے اللہ دے فرمان نوں مندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نوں مندا ہے نبی پاک دیاں گلاں مندا ہے فرمایا فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا کل قیامت دا دن ہوئے گا انہاں بندیاں نوں میں نبیاں دا ساتھ عطا کراں گا صدیقین دا ساتھ عطا کراں گا شہداء دا ساتھ عطا کراں گا نیک لوگاں دا ساتھ عطا کراں گا پتہ چلیا نبی پاک دے نال محبت ہوئے گی نبی پاک دے نال پیار ہوئے گا تے جدے نال پیار ہوئے گا کل قیامت والے دن او دا ساتھ ہوئے گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم میرے محترم بھائیوں غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت نبی پاک دے نال پیار جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نال سفر پہ کرتے نے سفر کرتے نے پہ تے ہاتھاں دے اندر ہاتھ پائے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو فرماتے نے اے عمر مینوں دسنا عمر پیارے تو میرے نال کنی کو محبت کرنا ہے تو میرے نال کنا کو پیار کرنا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے سونیا نبیا میں اپنے بیوی بچیاں نالوں زیادہ اپنے کاروبار نالوں زیادہ ہر چیز نالوں زیادہ سونیا نبیا تواڈے نال محبت کرنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر مینوں دسنا کیا تو اپنی جان نالوں بھی بڑھ کے محبت کرنا ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے سونیا جان نالوں بڑھ کے تے نہیں جان تے ہر ایک نوں بڑی پیاری ہوتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر تیرا ایمان مکمل نہیں کیونکہ جنی دیر تک تو اپنی جان نالوں بڑھ کے بھی میرے نال محبت نہیں کرے گا انی دیر تک تیرا ایمان مکمل نہیں ہوئے گا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے لا انت احب الی من کل شیء الا نفسی سونے میں بوبا لو پھر عمر دا اعلان سن لو عمر اج تو بعد اپنی جان نالوں بھی بڑھ کے تواڈے نال محبت کردا ہے تواڈے نال پیار کردا ہے پتہ چلیا میرے محترم بھائیو انی دیر تک ایمان مکمل نہیں ہوتا انی دیر تک جنت بندہ نہیں جا سکتا جنی دیر تک نبی پاک نال جان تو بڑھ کے محبت نہ کی جائے میرے محترم بھائیو غور کرتے جانا سیدنا عمر سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک نال کنا کو پیار کرتے نے کنی کو محبت کرتے نے فرماتے نے سونیا نبیا میرا دل کردا ہے بیت اللہ ہوے اللہ دی توحید بیان کی جائے تہاڈی رسالت نو بیان کیتا جائے نبی پاک فرماندے نے صدیق اسی تھوڑے ہاں اسی علی تھوڑے ہاں تھوڑے زیادہ ہو جائیے پھر جناب کھل کے بیان کر لیا جے سیدنا صدیق بار بار اصرار پہ کرتے نے اللہ نے یہ میرا دل کرتا ہے بیت اللہ ہوئے اللہ کی توحید بیان کی جائے تے تواڈی رسالت بیان کی جائے بار بار اصرار کرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صدیق ٹھیک ہے جو اجازت کریں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جی بیت اللہ دے اندر کھڑے نے تے جناب خطبہ پڑھتے نے پے خطبہ پڑھن تو بعد نبی پاک دا اے دیوانہ پیار کرن والا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے
ہے سیدنا صدیق نو مارنا شروع کر دیندا ہے ادھر سارے جناب کافر جڑے نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو مارنا شروع کر دیندے نے مختصر میرے محترم بھائیو جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مار کھاندے کھاندے بے ہوش ہو گئے نے انہاں دے جناب قبیلے والے انہاں نو اٹھا کر کے لے جاندے نے سارے دن دے بے ہوش پے نے جدوں آخری ٹائم ہویا ہے دن دا آخری پہر ہویا ہے سیدنا صدیق دیاں اکھاں کھلیاں نے بلیاں نے حرکت کی ہے زبان نے حرکت کی ہے تے سیدنا صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے نے ما فعل رسول اللہ اللہ دے رسول دا کی حال ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے سارے کہندے نے صدیق کیسا پیار ہے کیسی محبت ہے جدے واسطے مارا کھا کے آئے او دا نام بھی لئی جا رہے ہیں سیدنا صدیق بار بار کہندے نے ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ ایک قبیلے والے اٹھ کر کے چلے گئے نے ماں کہندی پتر کھانا کھا لے کچھ پی لے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماتے نے امی جان میں انی دیر تک کھانا نہیں کھاواں گا پانی نہیں پیواں گا جنی دیر تک میں اپنی اکھاں دے نال سونے نبی دا دیدار نہ کر لواں سونے نبی دا مکھڑا نہ ویکھ لواں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے جناب مختصر دار ارقم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود نے اے نبی ماں اور سیدنا ام جمیل فاطمہ بنت خطاب رضی اللہ تعالی عنہا اے جناب سیدنا ابوبکر صدیق نو لے کر کے جاندے نے دار ارقم دے اندر جدوں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے ویکھ کے میرے پاک پیغمبر نے اٹھ پے نے صحابہ دے اندروں اور اگے بڑھ کے استقبال کیتا ہے سیدنا ابوبکر صدیق دا اے نبی پاک بوسے دیندے نے پے نالے اکھاں دے اندروں آنسو جاری نے آقا فرماتے نے اے صدیق تیرے تو میرے ماں باپ قربان ہو جان اے صدیق تو میرے واسطے میاں مارا کھا کے آیا ہے میرے واسطے انہیں ظلم سہ کر کے آیا ہے سیدنا صدیق دا جملہ کی ہے سونیا نبیا اے ابوبکر دی ایک جان سی اگر 100 جانا ہوندیاں 1000 جانا ہوندیاں تے میں ابوبکر صدیق ایک ایک کر کے تواڈے تو مار دیندا اے محبت ہے اے پیار ہے اے الفت ہے تے ساڈی محبت کی ہے سانو تھوڑی جی ٹینشن آ جائے تے لو جی کی کریے جی جڑا جناب سانو ٹینشن آ گئی نے سانو دکھ آ گئے نے مصیبت آ گئی نے میرے نبی دے صحابہ نے اسلام دی خاطر مارا کھادیاں نے دین دی خاطر اپنے بچے قربان کیتے نے اسلام دی خاطر اپنے جناب پویاں نو قربان کیتا ہے کسے اپنی بیوی نو قربان کیتا ہے ایک نبی نا صحابی ہے میرے محترم بھائیو اے جڑا نا اے دی بیوی جڑی ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو برا بھلا کہندی ہے آپ نو گالیاں نکال دی ہے اس نبی نے صحابی نے پیٹ دے اندر خنجر ماریا ہے اینو جناب ختم کر دیتا ہے صبح دا ٹائم ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلا لیا ہے آخیا میرے صحابی کی گل ہے تو اپنی بیوی نو قتل کر دیتا ہے ایک کمدا نبی پاک دے کول آیا ہے کہندا اللہ دے نبی جی میں اپنی بیوی دے نال پیار بڑا کردا سا محبت بڑی کردا سا اللہ دے نبی جی دے اندروں میرے 2 بچے بھی سن پھول جیسے موتیاں جیسے خوبصورت میرے 2 بچے بھی سن لیکن اللہ دے نبی جی یہ تانوں برا کہندی سی تانوں گالیاں دیندی سی اللہ دے نبی جی میری محبت نے گوارا نہیں کیتا میرے پیار نے گوارا نہیں کیتا رات دا ٹائم سی یہ تانوں گالیاں بھی دیندی سی میں محبت دے اندر آ کے اللہ دے نبی جی میں نو قتل کر دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بی بی دا خون ضائع ہے یہ دیت نہیں دیتی جائے گی میرے محترم بھائیو پیار دے اندر آ کے نبی دی محبت دے اندر
دیتا ہے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. آئیے میرے محترم بھائیو، ایک اور صحابی ہے جنہ کا نام حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ. انہاں دی ماں جڑی ہے کہندی ہے اے سعد تو کلمہ چھڑ دے، اگر کلمہ نہیں چھڑے گا تو میں تپے بیٹھی رہاں گی، کھانا نہیں کھاواں گی، مر جاواں گی، لوگ تینوں تانے دیں گے. سعد نے اپنی ماں نو قتل کر دیتا ہے. حضرت سعد کا پیار کی ہے، الفت کی ہے، محبت کی ہے. حضرت سعد فرماتے ہیں اے اماں جان، اے اماں جان گل سننا، تسی تے ایک ماں ہو، اگر تواڈی جگہ تے 1000 ماں ہون میں نبی دی محبت تے ایک ایک کر کے وار دیواں. میرا پیار اتنا ہے، میری محبت اتنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال. اج ساڈا پیار کنا کوئی میرے محترم بھائیو، اسی داڑھی نہیں رکھ سکتے نبی پاک دی محبت دے اندر، اسی سود نہیں چھڑ سکتے نبی پاک دی محبت دے اندر، اسی رشوت نہیں چھڑ سکتے نبی پاک دی محبت دے اندر، اسی جناب پٹھے کام نہیں چھڑ سکتے نبی پاک دی محبت دے اندر، اسی 2 نمبری نہیں چھڑ سکتے نبی پاک دی محبت دے اندر. لیکن میرے نبی دے صحابہ نے کیا ہے، اماں جان تواڈی جگہ تے 1000 ماواں ہون تے میں نبی پاک دی محبت تے قربان کر دیواں. میرے محترم بھائیو، یہ محبت دا انداز ہے، یہ پیار ہے نبی پاک دے نال، یہ عطا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انج جمعہ پڑھن پہ ہوندے نے پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ پہ ارشاد فرماندے نے، آقا فرماندے نے اجلسو، بیٹھ جاؤ میرے صحابہ. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دیاں جناب کنا دے اندر گل پئی ہے تے سیدنا عبداللہ بن مسعود دروازے دے اندر بیٹھ گئے نے. آقا فرماندے نے اے عبداللہ بن مسعود کی گل ہے، پیارے دروازے اندر ہی بیٹھ گیا ہے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے سونیا محبوبہ میں آ رہا سا تے تسی کیا اجلسو، بیٹھ جاؤ. تے اللہ دے نبی جی میرے کان دے اندر آواز پئی ہے، میری محبت نے، میرے پیار نے، میری الفت نے گوارا نہیں کیتا، نبی پاک دا حکم آ گیا ہے، میں ایک قدم چکاں کہ نبی پاک دی گستاخی نہ ہو جائے. جی کنیا کو گستاخیاں کرنے پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بلکہ قرآن میں اللہ نے بھی آکھا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. اللہ دا بھی حکم منو اور اللہ دے رسول دا بھی حکم منو. اللہ نے آندا ہے نماز پڑھو، نبی پاک دا فرمان بھی ہے نماز پڑھو، نماز پڑھو. جڑا نماز نہیں پڑھتا وہ مسلمان نہیں. اساں کی کیتا ہے، اساں کہہ جی ایک فرقے نے آکھا ہے دوجا فرقہ جڑا مشرک ہے، ایک آندا جی فلانا فرقہ کافر ہے، فلانا انج ہے. لیکن آپ اسی مسیتی نہیں ہوندے. قرآن کہندا جڑا بے نماز ہے وہ مشرک ہے، جڑا بے نماز ہے وہ کافر ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. فرمایا نماز نو قائم کرو، مشرکاں وچوں نہ ہو جاؤ، کافراں دے وچوں نہ ہو جاؤ. اللہ دا قرآن بھی یہ پیغام دیتا ہے، نبی دا فرمان بھی یہ پیغام دیتا ہے، جڑا نماز نہیں پڑھتا وہ مشرک ہے، وہ کافر ہے. اساں ایک دوجے نو کافر بنا دیتا، ایک دوجے نو مرتد بنا دیتا، ایک دوجے نو جناب
کرنے لیکن اصل کافر اصل مشرک ہوے جڑا بے نماز ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرن دے انداز پیار کرن دے انداز جنگ تبوک دا موقع ہے ایک بی بی آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک چھوٹا جہا بچہ چکیا ہے سونے نبی انج کرو نا میرے کو کیا چھوٹا جہا بچہ ہے اینو لے جاؤ جدوں کوئی تیر تواڈے وال آئے گا میرے پتر نو سامنے کر دیا جے میرے پتر نو تیر لگے گا تانوں نہیں تواڈی حفاظت ہو جائے گی اللہ دے نبی جی میرا پتر شہید ہو جائے گا تے مینوں فخر ہوئے گا کہ میرا پتر نبی پاک دی عزت تو قربان ہو گیا ہے نبی پاک دی محبت تو قربان ہو گیا ہے نبی دی ذات تو قربان ہو گیا ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ پیار کرنے والے محبت کرنے والے صلح حدیبیہ دا موقع ہے ایک کافر آیا جدا نام ہے عروہ ثقفی عروہ ثقفی یہ بعد اندر مسلمان ہو گئے سب تے کافر تھا نا جدوں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول سفیر بن کے آئے نے تے بندے کی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انج جناب خاموشی دے نال نبی پاک دیاں گلاں پہ سندے نے اور نبی پاک وضو کرتے نے آپ دے وضو دے قطرے بھی زمین تے گرن نہیں دیندے بلکہ اپنے جسم تے مل لیندے نے تے اللہ والا ایک ترجمہ کردا ہے حضرت عروہ ثقفی دا عروہ ثقفی جڑے نے اے جدوں واپس گئے نا تے قریشاں نوں جا کے کی کہندے نے کہے عروہ ثقفی قریشاں نوں جا کے میں شاہاں دے شاہی درباراں نوں ڈٹھا میں بڑے دربار ویکھے بڑے شاہی محل ویکھے میں شاہاں دے شاہی درباراں نوں ڈٹھا زمانے چ انج دی مثالی نہیں لبدی جویں میں محمد دے یاراں نوں ڈٹھا او وضو قطر گردے او پج پج کے پکڑن وضو قطر گردے او پج پج کے پکڑن میں محبت دے نال مل دے رخساراں نوں ڈٹھا یہ محبت ہے نبی پاک دے نال یہ پیار ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حضرت خبیب رضی اللہ تعالی عنہ سولی تے ٹنگن لگے نے کہندے نے خبیب ایک باری کہہ دے ہاں کہ میری جگہ تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تے تینوں چھڑ دیاں دے حضرت خبیب کہندے نے او پاگلو اوئے تسی اے گل کردے ہو کہ میری جگہ تے محمد رسول اللہ ہون اے سولی تے نعوذ باللہ میں خبیب تے ایک گوارا بھی نہیں کردا کہ میں اپنے گھر اندر ہونا تے نبی پاک نو کنڈا چپ جے میں تے اینا بھی نبی پاک نو تکلیف اندر ہونا پریشانی دے اندر ہونا گوارا نہیں کردا حضرت زنیرہ ایک غلام عورت نے تے اینا کافراں نے نا اینا دیاں اکھاں ضائع کر دتیاں کہندے نے زنیرہ ایک باری اللہ دے نبی نو برا کہہ دے تینوں تیریاں اکھاں ضائع نہیں کران گے تے بی بی زنیرہ کہندیاں نے کہ میں اپنی اکھاں دی تے قربانی دے سکنی ہاں لیکن نبی پاک نو برا کہہ سکدی نہیں یہ پیار سی یہ محبت سی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا ہوندا ابو جان جنگ دے اندر تسی میری تلوار دے کے 2-3 دفعہ آئے میں باپ سمجھ کے چھڑ دیتا حضرت صدیق فرماندے نے پترا تو تے مینوں چھڑ دیتا لیکن اگر میں ابو بکر دی تلوار دے تھلے تو آوندا میں کدی پتر سمجھ کے تینوں نہ چھڑدا بلکہ محمد دا دشمن سمجھ کے تیرے گردن تن تو جدا کر دیتا یہ محبت سی یہ پیار سی اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر نبی پاک دے نال محبت کرن دی پیار کرن دی اطاعت کرن دی توفیق عطا